بچاون واسطے کلمہ بچاون واسطے گھر لگ دے گے سر لگ دے گے کلمہ بچاون واسطے گھر لگ دے گے گھر لگ دے گھر لگ دے گے سارے لگ دے گے لوگ کلمہ بچاون واسطے گھر لگ دے گے سارے لگ دے گے کلمہ بچاون واسطے باطل اگے نہیں ڈولیا نیزے اتے چھڑ بولیا باطل اگے نہیں باطل اگے نہیں ڈولیا نیزے اتے چڑھ بولیا نیزے اتے چڑھ بولیا کیونکہ قرآن سناون واسطے گھر لگ دے گے گھر لگ دے گے سارے لگ دے گے قرآن سناون واسطے گھر لگ دے گے سارے لگ دے گے سجنوں کلمہ بچاون واسطے سب کچھ لٹا سب کچھ لٹا کے کیتا صبر کھیر زہرا دغے اثر لوگ آنے دے پیو بڑا چاہیے اشار کی آنا ہے انہا گھر بڑا چاہیے سب کچھ لٹا کہ کیتا صبر کھیر زہرا دغے اثر او کھیر زہرا دغے اثر کیوں لگیاں نبھاون واسطے او لگیاں نبھاون واسطے گھر لگ دے گے گھر لگ دے گے سارے لگ دے گے لگیاں نبھاون واسطے گھر لگ دے گے سارے لگ دے گے کلمہ بچا حق سچ والے کرو وکھرے بندے نو پتہ ہوندا بھی کیڑا حق دے دنیا تے بندے نو پتہ ہوندا ہے کیڑا پیر کامل ہے ایدے وچ کی کوالٹی ہے شریعت نو منن والا ہے نہیں منن والا ہے ایدے وچ حساب ہے نہیں لیکن پھر بھی لوگ سر دے چھڑے شاعر کی آتا ہے کہ حق سچ والے کرو وکھرے راہ دسیا صبران دے شاہ حق سچ والے کرو
سچ والے کرو وکھرے راہ دسیا فضل صبران دے شاہ دسیا فضل صبران دے شاہ رب نو مناون واسطے رب نو مناون واسطے لوگو سارے لگ دے گے سارے لگ دے گے رب نو